ایہہ پیسے، 1000 میرے ایہہ پتر دا، 1000 میرے ایہہ پتر دا تے 1000 ایہہ پتر۔ میں بہت ہی خوش ہاں، میرے بچے وی بہت خوش نیں۔ اویس بھائی بڑا سفر کر کے آئے نیں ساڈے کول، بہت ہی اچھے انسان نیں۔ ایہناں نوں احساس سی ساڈا تے اینا سفر کر کے ساڈے کول آئے نیں کہ راشن وی لے کے آئے نیں تے اسی بہت خوش ہاں۔ پہلے پریشان سی، بچے وی ساڈے پریشان سی، اگے عید آ رہی سی تے اسی بہت خوش ہاں۔ اسی دعا کرنے آں اللہ پاک ایہناں نوں ہور ایہناں دے برکت پاوے، اللہ پاک ایہناں نوں ہور رزق زیادہ دیوے جی۔ اسی بہت خوش ہاں تے بہت شکریہ ادا کرنے آں جی۔ اللہ پاک تہانوں خوش رکھے، ساڈی بہت دعا ہے جی۔ ایہہ میری دھی دی ایہہ لے، ایہہ گوشت، ایہہ گھٹ کے پھڑ میرا پتر، ہاں، ایہہ پھڑ، ہاں بھلا پھڑ لئیں، بھارا ہے۔ جے بھارا ہے تے اوہ اپنی وڈی بھین نوں پھڑا لے تے ایہہ توں پھڑ لے میرا پتر۔ چلو ہاں۔ اچھا، وی ایہہ فروٹ جیہڑا ہے، چلو۔ ایہہ فروٹ لے جاواں گے۔ اک واری فیر اسی آواں گے۔ ٹھیک۔ تے تسی اوہ زیادہ وزنی ہے، گل سنو، ہاں جی۔ تسی ایہہ توڑا رکھو نا وچ، جاں ایتھے رکھو۔ ایہہ پھڑو، ایہہ صرف ایہہ پھڑو۔ ایہہ پیٹی میں پھڑ لینا۔ اک توڑا۔ اور رسی دکھاؤ۔ ایہہ لو۔ ٹر جان گے سوکھے۔ ایہہ آٹا۔ ہاں، ٹھیک ہے، رکھ چھوڑو نال ایہدے۔ ایہہ تہاڈا کوئی تحفہ میرے ولوں، ایہہ سوٹ میرے ولوں گفٹ ہویا تہانوں، ٹھیک ہے جی۔ تے ایہہ سوٹ تہاڈے بیٹے دا ہویا، ٹھیک ہے جی۔ تے ایہہ سوٹ تہاڈی بیگم صاحبہ دا، ساڈی بھرجائی دا ہو گیا، ٹھیک ہے جی۔ تے ایہہ سوٹ بچیاں واسطے۔ کجھ جیہڑا رہ گیا، نہیں، نہیں، بس۔ مزید اوہ تسی ایہہ عیدی میری طرفوں قبول کرو تے ایہہ لو۔ ایہہ لو۔ کاغذ ہے جی تہانوں۔ السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ میں ایس ویلے سیالکوٹ توں ایہہ عید لے کے تے بھائی لطیف صاحب دے کول ایہناں دی خدمت چ حاضر ہویا واں۔ اج توں اک ہفتہ پہلاں ایہناں مدد دی اپیل کیتی سی تے میں ایہناں نوں آکھیا سی کہ میں ضرور تہاڈے کول حاضر ہوواں گا۔ اور ایہناں دی ویڈیو ایہناں دی اجازت دے نال شیئر کیتی گئی۔ کیوں بھائی لطیف، انج ہی گل ہے؟ ہاں جی، میں خود کہیا سی، اپیل دا تہانوں کہیا سی، اپیل کیتی سی کہ میری مدد کراؤ اور خود وی کرو کہ میرا کوئی روزگار نہیں ہے۔ جی۔ تے کوئی اچھا روزگار بن جائے، میرے چھوٹے چھوٹے بچے نیں۔ جی، جی، جی۔ ایہہ دیکھ رہے ہو، بھائی لطیف دے تن دھیاں نیں؟ ہاں جی، تن دھیاں نیں، اک بیٹا ہے۔ تن دھیاں نیں تے اک پتر ہے۔ ہاں جی۔ تے ایہناں دے کرنٹ لگن دے نال بازو کٹ کتے نیں جسم دے اتے، ہور وی ایہناں دے واہوا زخم نشان نیں، جیہدی وجہ توں ایہہ معذور نیں، ہاں جی۔ کر کجھ نہیں سکدے۔ ایہناں جدوں میرے اگے ریکویسٹ کیتی، بالکل۔ درخواست ایہناں کیتی، اللہ ہی اپنی جناب چوں دین والا ہے۔ تے میں ایہناں نوں یقین دہانی کیتی کہ میں آواں گا۔ اور اج سچ گل دساں تے میں صرف ایہہ ویکھن واسطے آیا کہ واقعی ایہہ ضرورت مند مستحق ہے نیں کہ نہیں۔ عید لے کے آیا، اللہ پاک دی ذات قبول کرے۔ اور ایہناں دے گھر دی جیہڑی صورتحال ہے، اوہ میں خود ویکھی ہے، جیہڑی ساری سچویشن ہے۔ ایہہ مٹھا جیہا کیمرہ مارو۔ بھائی لطیف صاحب نے مینوں دسیا ہے، اگے مینوں دسدے سن پئے کہ میرے گھر دی چھت نہیں آ، چڑھدے پاسے گھر ایہناں دا۔ آہندے نیں وی میرے گھر دی چھت وی نہیں ہے تے میں نال دے بھائی دے گھر دے وچ رہنا تے اوہ لاہور ہوندے نیں، مزدوری دے سلسلے چ لاہور گئے نیں تے میں اوہناں دے گھر رہنا پیا۔ باقی ایہہ وے کہ بھائی لطیف، تسی مینوں ایہہ گل دسو کہ اگر تہاڈا مثال دے طور دے اتے کوئی ایسا روزگار بنایا جائے کہ تسی خود کفیل ہو جاؤ، بالکل۔ تہانوں کسے دی تعاون دی، کسے دی مدد دی ضرورت ہی نہ رہوے، ہاں جی، ہاں جی۔ تے تسی کیہڑا کاروبار کر سکدے ہو؟ اسی تہانوں کی بنا کے دئیے؟ بس ایہی بھئی کوئی چھوٹے ڈنگر ہون گھر دے وچ، جیہڑی اسی رل مل کے ساری فیملی اوہ کم کر سکیے۔ کی جانور تہانوں؟ ایہہ بکریاں وغیرہ بھئی۔ بکریاں اگر بنا دتیاں جان، ہاں جی۔ تے تسی مطلب اوہ اوہناں نال تہاڈا نظام چل جائے گا؟ ہاں جی، وچوں چلو بندہ کوئی لیلی لیلا ویچ ووچ لیندا جدوں ضرورت پوے۔ تے ددھ شدھ اوہناں دا؟ ہاں جی، مطلب ددھ شدھ وی بچے چلو پی لیندے نیں۔ میں اس چیز دی تہاڈے نال، مطلب کہ اللہ خیر و عافیت رکھے تے یقین دہانی کرانا۔ ہاں جی، بالکل۔ پوری کوشش کراں گا کہ تہانوں بکریاں دا کوئی ایہہ چھوٹا جیہا ریوڑ اجڑ بنا کے دئیے، صحیح۔ تاکہ تہاڈا نظام پیا چلے، بچیاں دا ددھ شدھ وی پیا ٹرے دا، تے نالے ایہہ وے کہ تہاڈا کم پیا چلے کرے دا۔ بالکل جی۔ بکریاں بنا دئیے، فیر کم چل جائے گا۔ ہاں جی، بالکل۔ چلو، ایہہ گل میری تہاڈے نال ڈن ہو گئی کہ انشاءاللہ تہاڈے مکان دے اُتے چھت تے بکریاں دا چھوٹا جیہا ریوڑ تہانوں ضرور اسیں بنا کے دیواں گے۔ مینوں ایہہ گل دسو کہ ایہہ جیہڑی تہاڈی ویڈیو بنی اے، ایہہ مطلب کہ عیدی وغیرہ دی، تہاڈے نال بہہ کے گل بات کرن دی، اگر ایہہ ویڈیو تہاڈی فیس بک دے اُتے یا یوٹیوب دے اُتے شیئر کیتی جاوے، تہانوں اعتراض نہیں جی، کوئی اعتراض نہیں۔ اوہ اس واسطے کہ کئی لوکی اعتراض کردے نیں اس گل دا، مطلب کہ ویڈیو کیوں بنا کے شیئر کیتی گئی اے۔ تساں مینوں خود کہیا سی کہ خود کہیا سی جی، میری تے مجبوری سی نا۔ جی۔ ہاں جی، تے میں تہانوں خود کہیا سی۔ خود کہیا سی تے میں بغیر کسے دی وی اجازت توں، کسے دی وی پرمیشن توں بغیر میں ویڈیو اپلوڈ نہیں کردا۔ صحیح، بالکل۔ سو اس واسطے میں ویڈیو تہاڈی انشاءاللہ اپلوڈ کراں گا۔ اج اسیں بھائی لطیف صاحب دے کول جو کجھ وی لے کے ایہناں دی خدمت چ حاضر ہوئے آں، ندیم صاحب دا ایہدے وچ بڑا اہم کردار اے۔ اللہ پاک دی ذات اوہناں نوں زیادہ دے۔ جیہڑے بندے باہروں کانٹیکٹ کردے نیں، جیہڑے بندے اس کارِ خیر چ، چنگے کم دے وچ حصہ پانا چاہندے نیں، میں اوہناں ساریاں نوں ایہہ کہنا کہ آؤ مل کے اسیں ایہہ نیکی دے کم دے وچ ودھ چڑھ کے حصہ لئیے۔ اور جیہڑے حقیقی ضرورت مند سفید پوش لوک نیں، جیہڑے نہ کسے اگے تلی پھیلاندے نیں، نہ ہتھ پھیلاندے نیں، تے اوہ اپنے آپ دے وچ ہی مر مر پئے جاندے نیں۔ زکوٰۃ، فطرانہ، صدقہ، خیرات، عطیہ، جنہاں نوں واقعی لگدا اے، اوہناں لوکاں نوں، اوہناں دی مدد کریے اور اوہناں دے بغیر کہن توں اوہناں تک اسیں پہنچیے۔ باقی لطیف صاحب، دل نہیں ڈھانا، بالکل۔ حوصلہ نہیں ہارنا۔ جی، بالکل۔ انشاءاللہ جتھوں تک ساڈی کوشش ہوئی، بالکل۔ تہاڈے اسیں تابعدار ہاں۔ انشاءاللہ۔ تہاڈا اساں سارا ایہہ کھاتہ دیکھ لیا، بالکل۔ ساری صورتحال ویکھ لئی اے، واقعی تسیں مستحق ضرورت مند ہو۔ بالکل۔ اور انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک دی ذات ہی تہانوں تہاڈا رزق دے گا، لیکن وسیلہ رب دی ذات نے بنایا اے۔ اور شکر اے اس پاک ذات دا کہ جنہے سانوں ایہنے جوگا کیتا اے۔ بالکل جی، بالکل۔ تے انشاءاللہ چھت ولوں وی، ہاں جی۔ بچی دے علاج ولوں وی، جی، بالکل۔ اور بکریاں ولوں وی تسیں بے فکر رہو۔ انشاءاللہ۔ انشاءاللہ تہاڈے مکان دے اُتے چھت وی پوا دیواں تے بچی دے علاج واسطے وی تعاون کرنے آں اور تہاڈی بکریاں دا اسیں ریوڑ بنا کے دیاں گے۔ ٹھیک۔ اچھا، ایہہ تہاڈا چھت پین والا اے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے ایہدے اُتے دوجا ایہہ ٹیاں گاڈر پوا چھڑیے یا سرکی یا بالے پوا چھڑیے یا لینٹر، کی ذہن آندا اے؟ لینٹر تے نیاں شاید کمزور ہون، اس تے ٹائل ٹیئر ہی صحیح رہسی۔ ایہدے تے مطلب کہ ٹیاں تے گاڈر، ہاں جی۔ اوہناں دے اُتے اوہ جیہڑا بنیا ہوندا سیمنٹ دا تیار چھت، ہاں جی، ہاں جی، اوہ پا دتا جاوے۔ ہاں، اوہ وی کامیاب اے، اوہ وی ایتھے صحیح۔ یا صرف سرکی تے بالے پائے جان، جیویں تسیں آہندے ہو۔ ایتھے میرے جیہڑا صحیح رہوے، جیہڑا بئی جیہڑی چھت صحیح رہوے، زیادہ وزن وی نہ ہووے نا، کیونکہ پوری سوریاں۔ اچھا، لو جی، بھائی لطیف صاحب نے مینوں دسیا کہ ایہناں دے گھر دی ایہہ چھت ڈگی ہوئی اے اور چھت نہ ہون دی وجہ توں ایہہ کافی پریشان نیں۔ تے انشاءاللہ تہاڈے گھر دی، کمرے دی چھت جیہڑی اے، جی۔ اوہ انشاءاللہ میں ذمہ داری لینا۔ ایہدے اُتے ٹیاں گاڈر، ہاں جی۔ اوہ جیہڑیاں سیمنٹ دیاں بنیاں سلیٹاں ہوندیاں نا، تیار چھت نوں آہندے نیں، اوہ پا دیاں گے۔ ایہہ تھلے جیہڑی اے، ایہنوں پکا کرنا اے کہ یا کچے ہی ایہنوں رہن دینا؟ پکا ہو جاوے تے بہتر اے، جے کچا رہوے تے تاں وی مسئلہ کوئی نہیں ایڈا۔ ٹھیک اے۔ ہاں جی۔ انشاءاللہ تہاڈا اتلا چھت جیہڑا نا، اوہ بارشاں دی وجہ توں، بدل دی وجہ توں جیہڑی تہانوں پرابلم ہوندی اے، ہاں جی، بالکل۔ تہاڈا اوہ چھت جیہڑا وے، اوہ انشاءاللہ اسیں کمپلیٹ کر دیاں گے۔